الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی قابل عزت و احترام ذی قدر علماء کرام، ذی وقار سامعین، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، سیرت دے مبارک عنوان نال معنون اج دے اس دینی اجتماع واسطے فاضل نوجوان حضرت مولانا محمد یوسف رحمانی صاحب زید مجدہ اور انہاں دے دیگر جتنے نوجوان جماعتی رفقا نے جد و جہد اور محنت کی تھی، اس محنت نو ویکھ کے مینوں بے اختیار علامہ اقبال یاد آیا کہ نہیں ہے نا امید اقبال اپنی کشت ویراں سے، نہیں ہے نا امید اقبال اپنی کشت ویراں سے، ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساقی. محبت مجھے ان جوانوں سے ہے، محبت مجھے ان جوانوں سے ہے، ستاروں پہ جو ڈالتے ہیں کماند. رب العالمین اے سارے نوجوان رفقا دی محنت اور کوشش اپنی رضا واسطے قبول فرما کے آخرت دی بخشش اور نجات دا ذریعہ بنائے.
تقریباً 23-24 سال دا طویل عرصہ ہو چکا ہے اس مدنی مسجد دے اندر مینو بیانات دے حوالے نال حاضری دیندے ہوئے. اج جس ویلے حاضری ہوئی مسجد دی تعمیر نو ویکھ کے دل خوشی تو باغ باغ ہو گیا. تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جرا بندہ پرندے دے گھونسلے دے برابر اللہ دا گھر بناوے، یہ آپ نے ایک مثال بیان فرمائیے، ورنہ پرندے دا گھونسلہ تو بہت چھوٹا ہوتا ہے. پرندے دے گھونسلے دے برابر جرا بندہ اللہ دا گھر تعمیر کرے، آپ نے فرمایا رب العالمین فرشتہ بھی اعلان کردہ ہے، فرشتوں اس بندے نے میں اللہ دا گھر اتنا بنایا ہے جتنی بندے دی گنجائش ہے، اس بندے دا جنت دے اندر اتنا بڑا محل بناؤ جتنی میں اللہ دی گنجائش ہے. یہ خدمت اللہ کریم اپنی رضا واسطے قبول فرماوے. جنہ دوستاں تعاون کیتا ہے اللہ انہاں واسطے ہمیشہ دا صدقہ جاریہ بناوے. مسئلہ جرا عرض کرنا ہے وہ نشانی یہ ہے کہ جرا اللہ کریم نے مقام توانو جنت دے اندر بلند و بالا عطا کرنا ہے، توڑے مقام دا مقابلہ اساں دا نہیں کریل جمع ہوئین. آپ صلی اللہ علیہ وسلم دا خلق دے لحاظ نال بھی، پیدائش دے لحاظ نال بھی، حسن و جمال دے لحاظ نال بھی مقابلہ نہیں کر سکتے ہیں. اشاعت و توحید و سنت عقیدہ اے حاجت روا ہومن وچ، داتا ہومن وچ، ڈوبدیاں یا کشتیاں پار لمن وچ، کھول سب تو اللہ تے افسر کم و بیش انبیاء علیہ السلام دی روحانو جمع کیتا ہے. فرمایا رب کائنات نے میں اللہ کریم تانوں کتاب دیواں، سنت عطا کراں، دانائی عطا کراں. کتاب و سنت لے کے جس ویلے پہنچو تساں دنیا وچ تے تہاڈی موجودگی دے اندر سمجھاکم. دل دی کھڑکیاں کھلے سارا واس میں نے یاد نہ رہیا، ایو ہکو جملہ دوست یاد چکیتا ساری حاضری دا حق ادا ہو گیا. کتاب و سنت لون تو بعد تساں پہنچو دنیا وچ تے تہاڈی دنیا دے اندر موجودگی وچ سمجھاکم رسول مصدق لما معکم. آخری میرا محبوب صلی اللہ علیہ وسلم آمنے جنا تواڈی شریعت تے تواڈی کتاب دی تساں کیڑا کام کرنا میرے پیغمبرو، لا تؤمنن به ولا تنصرن. آپ صلی اللہ علیہ وسلم دے ایمان بھی لے آمنا ہے. آمنا دلال صلی اللہ علیہ وسلم دی امداد بھی وعدہ منے دیو، وعدہ کرے دیو کہ نہیں. سارے دے سارے انبیاء نے مسلم نے اقرار کیتا. قالو اقررنا، اللہ سے اقرار کریں دے پے دنیا دے اندر سگے تے ساری دنیا دی زندگی وچ آمنا دلال صلی اللہ علیہ وسلم آ گیا. اساں اسے ایمان بھی لے آمنا ہے، اسی تائید تے نصرت بھی ضرور کرنی ہے. کانا فشہدو وانا معکم من الشاہدین. اللہ کریم فرمایا گواہ ہوئیو میں اللہ بھی تواڈے نال گواہی دیون والا وچوں ہاں. سارے انبیاء علیہ السلام نے وعدہ کیتا ہے. خیال ربکم یہ حوالہ بدر دے میدان وچ صحابہ کرام دی تہون عربی وچ ہاتھ بلند کیتے دعا منگدے عرض کر دین بار بار اللہ اگر مٹھی بھر صحابہ کرام دی دنیا دے اندر دنیا دی زندگی نال زندہ ہن تب بدر دے میدان وچ احد دے میدان وچ آپ دے ایمان کیوں نہیں لے، آمنہ دلال دی امداد کیوں نہیں کیتی. بیٹا آرام کر دو، میں معافی مانگتا ہوں، میری توجہ خراب ہو گئی.
تھان واسطے کیوں نہیں ہے؟ طائف دی وادی بھی آپ صلی اللہ علیہ وسلم دی امداد واسطے کیوں نہیں ہے؟ یہ قرآن ہے، جھگڑے چاہیے بندے ہو. کوئی گل سمجھ آئیے؟ نہ ہاں نہ کرو دوست. نعرہ تکبیر، مسلک اکجبیت اشاعت التوحید تورات شریف دے برکے جا کے پڑھنے شروع کی دے. رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دا چہرہ غصے دے آسان ظاہر ہون لگے. اللہ حضرت فاروق اعظم نو کوئی توجہ نہیں، انہیں پردے بین تورات شریف دے ورکے ہے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو بول پہ اما ترى الى وجه رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فاروق اعظم بے آپ صلی اللہ علیہ وسلم دے چہرے انور دوہا تیری تورات شریف دے ورکے پڑھن نال آپ صلی اللہ علیہ وسلم دے چہرے دا رنگ بدل گیا ہے. حضرت عمر بیٹھے گوڑیاں دے بار زمین تے بہ گئے، آکھن لگے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبی و رسولا. میں اللہ دے رب ہون دے راضی ہاں، اسلام دے دین ہون دے راضی ہاں، آپ صلی اللہ علیہ وسلم دے پیغمبر دے رسول ہون دے راضی ہاں. قال النبی صلی اللہ علیہ وسلم لو بغضکم موسیٰ و ترکتمونی واتبعتموه لزللتم من سواء السبیل او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا فاروق اعظم تو تورات دے ورگے پڑھنا بھی ہے، اگر صاحب تورات بھی موجود ہوندا. خود حضرت موسیٰ علیہ السلام جنہ تے تورات نازل ہوئی ہے وہ بھی سامنے آمنی نا تے دوسرا میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم چھوڑ کے حضرت موسیٰ علیہ السلام دے پیچھو ٹرنا شروع کر دے ہو. سدھے رستے تو دوسرا پھٹک ونجنے ہے. اسی موقع دے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا لو کان موسیٰ حیّن لما وسعہو الا اتباعی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. تورات شریف تا اپنے مقام تے رہ گئی ہے جنہ تے تورات نازل ہوئی ہے. حضرت موسیٰ علیہ السلام او بھی زندہ ہو دے تا انہوں نے بھی آمنہ دلال نے فرمایا میرے پیچھو ٹرنا پوے ہاں. جھگڑے چاہی بندے اس واسطے ساڈا قرآن و سنت دے مطابق عقیدہ ہے. انبیاء علیہ السلام دے جسم محفوظ معطر دے مطہر تے وفات آمن تو بعد دنیا دی زندگی مکمل ہو گئی تے جنت دی اعلیٰ زندگی شروع ہو گئی. دنیا دے اندر زندہ ہو دے دنیا دی زندگی نال اللہ تؤمنن بہی ولا تنصرنہ. آپ صلی اللہ علیہ وسلم نے ایمان کیوں نہیں لے؟ آمنہ دلال دا تعاون کیوں نہیں کیتا؟ گل سمجھ آئیے؟ چلو اے سبق نہیں میں اشارہ کیتا ہے. البتہ حضرت عیسیٰ علیہ السلام قیامت تو پہلے نادر ہونے دنیا وچ، لیکن انہوں نے آپ صلی اللہ علیہ وسلم دی شریعت دے عمل کرنا بھی ہے تے کروانا بھی ہے. آپ صلی اللہ علیہ وسلم دی دین دی امداد بھی کرنی ہے. 45 سال زمین دے اتے زندگی گزارنی نے ہے، دجال نو قتل کرنا نے ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے فَيَتَزَوَّجُ وَيُولَدُ لَهُ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. 45 سال زندگی گزارن تو بعد آپ صلی اللہ علیہ وسلم دی شریعت تے چلن تو بعد حضرت عیسیٰ علیہ السلام شادی بھی کرنی ہے. اس دوران اولاد بھی انہوں دی ہونی ہے. یموتو و یدفن امیہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. اس زبان عیسیٰ علیہ السلام فوتوں سے نہ تے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے نال دفنوں سے حضرت عائشہ دے حجرے ویچ. جاگو تحق جواب تو اور سنا ماں تکڑے بیٹھے سبحان اللہ. سوال کر دیں لوگ
حضرت عیسیٰ علیہ السلام جو دنیا تے آمنے امام ابو حنیفہ دے مقلد ہونے، امام شافی دے مقلد ہونے، امام احمد ابن حنبل دے مقلد ہونے، یا امام مالک رحمت اللہ نے مقلد ہونے، عیسیٰ علیہ السلام کہنی تقلید کرنی ہے۔ سوال سمجھو تو جواب سمجھاواں۔ سبحان اللہ۔ لوگ سوال کر دیں سارے تے تساں جو مقلد ہو امام ابو حنیفہ رحمہ اللہ دے، عیسیٰ علیہ السلام کہنے مقلد ہو سن، حنفیو سانو جواب دیو۔ جواب یاد رکھنے ہے، عیسیٰ علیہ السلام نبی ہونے تے پیغمبر جرا ہوئے اس نو تقلید دی ضرورت۔ سبق دیو، اے موضوع نہیں میرا۔ حبشی آنکھن لگے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم حسن و جمال دے شکل و صورت دے لحاظ نال، رنگت دے لحاظ نال، نبوت دے لحاظ نال آپ صلی اللہ علیہ وسلم فضیلت حاصل ہے ساری کائنات دے انسانات ہے۔ اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم میرا سوال ہے، جنہ چیزاں تے تساں ایمان گھننے ہو انہاں چیزاں تے میں بھی ایمان لے آواں۔ نمبر 2 جڑے نیک کمال تساں کر دے ہو وہ نیک کمال میں نہیں شروع کر دے ہاں۔ اللہ دے محبوب میرا مقام کتھے ہو سی؟ سوال سمجھو، سوال سارے کیرے سوال ہونے۔ تلا گنگ دے علاقے رکا گیا بیان ہی، بچہ رکا لیا، میں رکا پڑھا لکھا ہویا حضرت اے دسو آدم علیہ السلام تے اما حوا دا نکاح کہیں پڑھایا؟ میں کہ میں تو نہیں پڑھایا۔ چاسا ہی نا حبشی دے سوال دی، جیریاں چیزاں نال تہاڈا ایمان ہے میں بھی ایمان رکھا ہے۔ قرآن پاک دے لفظ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون، سورۃ نام سورۃ البقرہ، یہ میرے سامنے تیسرا پارہ تے آیت نمبر 285 تے میں انگلی رکھی ہوئی ہے۔ تیرا قرآن پاک آپ صلی اللہ علیہ وسلم تے نازل ہویا ہے، آمنا دلال اس قرآن نال بھی ایمان لین، سارے ایماندار بھی قرآن نو من گئے۔ کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ، اللہ نو بھی منیا نے، فرشتہ نو بھی منیا نے، اللہ دی کتاب نال بھی ایمان لین، اللہ دے سارے رسولہ نال بھی ایمان لین۔ حبشی آنکھن لگے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم اللہ نال بھی ایمان لے آواں، فرشتہ نال بھی ایمان، قیامت نال بھی ایمان، رسولہ نال بھی ایمان، قرآن پاک نال بھی ایمان۔ جنہ تے تساں ایمان لے آئے ہو انہاں چیزاں تے میں بھی ایمان لے آواں، تے جڑے اعمال تساں کردے رہندے ہو، نماز دی پابندی، رمضان شریف دے روزے، اللہ دے رستے تے خرچ کرنا، اللہ کریم توفیق دے وے بیت اللہ شریف دا حج کرنا، قیام اللیل رات دی نماز، اللہ دا ذکر، اللہ دے رستے دے خرچ، یہ سارے اعمال میں شروع کر دیواں، میرا مقام کتھے ہونا ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جنہ چیزاں تے میں ایمان لے آیا ہاں، جڑے نیک اعمال میں کردا ہاں، یہ کام تو شروع کر دے تا جنت وچ میں آمنا دلال دے کٹھے ہو سے۔ ابو خیال آپ صلی اللہ علیہ وسلم دے الفاظ ان حدیث پاک وچ قال النبی صلی اللہ علیہ وسلم والذی نفسی بیدہ، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میں نے قسم ہے اس اللہ کریم دی جنے قبضے دے اندر میری جان ہے، رنگ تیرا سیاہ ہے، رنگ تیرا کالا ہے، لیکن جنت دے اندر اللہ کریم کالے رنگ والا نو او رنگ دی سفیدی عطا کرنی ہے، جیری سفیدی 1000 میل دے فاصلے دوی نظر آمنی ہے۔ 1000 میل میں نہیں آکھے 1000 سال، کراچی تو 1000 کلومیٹر ہونے، 1000 سال۔ عقیدہ سڑے وے کائنات دا نظام درم برم ہو سکتا ہے، آمنہ دلال دا فرمان غلط نہیں ہو سکتا۔ ایک گل کرن تو بعد آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے
جرا بندہ جا سچے دل نال پڑھے لا الہ الا اللہ، سارے ایک باری پڑھو تو میں نے خوشی ہوئے. اتنا بڑا اجتماع، اتنی ایسا بات، ذرا ہاتھ کھڑے کر کے کہ پڑھے، دونوں ہاتھ کھڑے کر کے، نہ تھلے نہیں، کہ پڑھے لا الہ الا اللہ. تو گلنا آپ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیاں، ایک گل ہے دوسری بھی سنامنی ہے، دل دی کھڑکیاں کھولو. جیرا بندہ سچے دل نال پڑے ہے، اسی حبشی دے سامنے ہم نے بیان فرمایا سچے دل نال بندہ پڑے لا الہ الا اللہ، ایسا بندہ اللہ دی ذمہ داری نہیں چاہویں نہ ہوندے. المیہ اے وے کہ لا الہ الا اللہ پڑھا ہے لیکن سمجھا نہیں. لا الہ الا اللہ بندہ سمجھ کے پڑھے ہاں تے سجدے قبر دے کرے ہاں، نظروں نیازوں درباراں دیاں دے وے ہاں، طواف حضرت سلطان باہو دی قبر دا کرے ہاں. میں تک لکھا ہے اور طواف دی کر دیئے حق باہو بے شک باہو ایک نظر کرم دی تک باہو. اور مراجع دے دوست میں نو لے گئے، میں خود ویکھا ہے ان خیال لا الہ الا اللہ، اللہ تو بغیر کوئی عبادت لیک نہیں. سارے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ جملہ ارشاد فرمانے ہونے آنا کہ لا الہ الا اللہ، انبیاء کرام ہن لیکن الہ نہیں، اللہ دے رسول ہن لیکن الہ نہیں، اولیاء کرام ہن لیکن الہ نہیں، بزرگ ہن لیکن الہ نہیں، پیر و مرشد ہن لیکن الہ نہیں. اچھا اللہ دنا دوستان لونے الہ صرف کون محبت نال صرف کونے اللہ تو بغیر کوئی عبادت لیک نہیں. ترے عبادت دا وعدہ کیتا سے نماز وچ التحیات للہ والصلوات والطیبات. زبانی عبادت بھی صرف اللہ واسطے ہے، جسمانی عبادت بھی صرف اللہ واسطے ہے، مالی عبادت بھی صرف اللہ واسطے ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے الدعاء هو العبادہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. اسباب سارے ختم ہو گئے، امیداں ساریاں بندے دیاں مک گئیاں، ساری مخلوق علیہ وسیلے دے دروازے بند ہو گئے. جس ویلے اسباب ختم ہوئیں اس ویلے خیبانہ پکار کرنا عبادت ہے. اس خیبانہ پکار والی عبادت لے صرف اللہ ہے. مثال سنو، بیٹا بہ رہا ہوں، مہربانی فرماؤ، مثال سنو، اس زبانی عبادت دی مثال. آپ صلی اللہ علیہ وسلم دے منہ بولے بیٹے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ طائف دے شہر وچوں مکہ مکرمہ آمن لگے ہیں. یہ خچر دے مالک نال گل کیتی نے میرے تو کرایہ لے لے میں مکہ شریف چھوڑا، کرایہ تے ہو گیا ہے. حضرت زید رضی اللہ تعالیٰ خچر دے سوار ان سامان وی نال، خچر دا مالک وی نال چل پیا ہے. چلتے چلتے پہنچے جنگل وچ، خچر دے مالک نے تلوار چکٹھیے میں تینوں قتل کرنا. میرا قصور غلطی، اچھا میری بولی سمجھ آدھی پڑی؟ سبحان اللہ. کم کرو، آواز موٹا کرو، اونچا کرو. یہ بولی ٹھیک ہے؟ اردو بھی شروع کراں. قصور غلطی. خچر دا مالک آکھن لگے میں ڈاکوا دھوکے نال مسافروں اس مقام تے لے آنا ہونا تے قتل کرن تو بعد انہاں دا مال لٹ گھنا ہونا. حضرت زید رضی اللہ تعالیٰ فرماون لگے مال لے لے مینوں قتل نہ کر. کہنا میں تینوں چھوڑ دیتا تو راز میرا آؤٹ کر دے سے، قتل پہلے کرنا ہے تے مال تے قبضہ باندھ وچ کرنا ہے. حضرت زید رضی اللہ تعالیٰ سمجھ گئے ظالم نہیں چھوڑے دا. فرماون لگے مینوں 2 رکعت نماز پڑھن دے. سکے پڑھ اے ڈھانچے پین انساناں دے، کھوپڑیاں پین انساناں دیاں، ہڈیاں دے ڈھیر لگے پین انساناں دے. انہاں مسافراں نوں میں قتل کیتا ہے، انہاں بھی بڑیاں نمازاں پڑھیاں ہن. حضرت زید رضی اللہ تعالیٰ دی سوچ ہے اگر میری موت آوے تے نماز دی حالت وچ کیوں تو شرون علامات تموتون
موت آئی اسی حالت نال بندے نے زندہ ہو کے اٹھی منا ہے یہ کوئی موت ہے گلیاں جو فلماں چل دیاں پئیاں ایکسیڈنٹ ہویا فلماں ویکھ دے موت آ گئی ہے گانے سن دے موت آ گئی ہے افسوس ہے کہ میں نو خیال نہیں بھائی میں مسئلہ بیان کرنے کتاب میں نہ لیا وہاں نشتر ہسپتال ملتان ڈاکٹر نور احمد صاحب نے کتاب لکھی میرے کو نے ڈاکٹر صاحب نے لکھا ہے نشتر میڈیکل ہاسپٹل ملتان 100 بندہ دی موت میرے سامنے واقع ہوئی ہے 100 وچوں 97 بد نصیب وہ ہن جنہاں نو کلمہ نصیب نہیں ہویا مال پیسہ زمیناں جائیداداں کرے دے مر گئے کلمے تمہاروں گئے 97 بندہ 100 وچوں نہ کوئی ریا تے نہ کوئی راسی ہکے رنگ تے جاری ہے راتی سونے غفلت دے وچ میں کردے ظلم ازاری اچن چیت پروانہ پوسی اتے ہوسیا ترت تیاری غلام حیدر لٹے ڈوئے جہانی جہدی چھیکڑ گئی ہے ماری موت ہوئے حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ جیسی میں دبئی میں نونا بیانات واسے اتو دے دوستان سنایا ہے حضرت شیخ دے جس ویلے وفات دا ٹائم آیا ہے زبان دے وفات دے ٹائم قرآن پاک دی آیت جاری آئی حضرت شیخ رحمت اللہ علیہ دی زبان تے فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یکون لہو کن فیکون آیت نمبر 82 سورت یاسین 23 پر میرے سامنے ہے یہ آیت دی تلاوت زبان تے جاری ہے یرو پرواد کی دی حضرت شیخ رحمت اللہ علیہ دی اللہ کسے کام دا ارادہ کرے اللہ فرما دے کن ہو جا یہ بھی سارے سمجھامن واسطے فرمایا ہے اللہ نو آکھن دی کوئی محتاجی نہیں اللہ ارادہ کرے دے کم ہوئے دے آمین اونچی اکھ ہے اللہ بری موت تو بچاوے اللہ اچھی موت عطا فرماوے نماز شروع کی دی حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نے دشمن نے تلوار چاہیے ڈاکو وار کرن لگے حضرت زید رضی اللہ تعالیٰ بیان کریں دے میں نے کچھ بھی یاد نہیں آیا میری زبان بھی جو لم نکلے نا یا ارحم الراحمین سارے مہربان تو وڈا مہربان اللہ آواز ہے لا تقتل ہو حضرت زین قتل نہ کرے یہ کون ہے آس پاس ڈاکو ویکھے کوئی بندہ نظر نہیں پیانا مطمئن ہو گیا ہے دوبارہ تلوار دوار کرنے دا ارادہ کی دس حضرت زین دی زبان وچوں نکلے یا ارحم الراحمین دوبارہ آواز ہے لا تقتل خبردار نہیں وار کرنا قتل واسے ڈاکو ششدر رہ گیا ہے اساں دو بندے ہیں حضرت زید تے میں ڈاکو آواز دے من اللہ کونے ہے مطمئن ہو گیا کوئی بھی نہیں تیسری دفعہ تلوار دوار کرن لگے حضرت زید دی زبان وچوں نکلا ہے یا ارحم الراحمین تیسری بار آواز نہیں لا تقتل ہو قتل نہ کرے ہیں ڈاکو حیران کھلوتا ہے یکدم گھوڑے دے سواروں کے بندہ پہنچے ہیں ہتھیار ہاتھ بھی جاسا وار کیتے ڈاکو دا سر کٹی کے لئے دور جا پیے ہے جسم تڑپن لگیا سا حضرت زید رضی اللہ تعالیٰ حیران ہو گئے ہیں فرمانے لگے من انتا گھوڑے تے سوار ہو کے ڈاکو نو قتل کرنے والے تو کونے گھوڑے سوار جواب دیتے ہیں نا مالک من السماء السابعہ میں 7ویں آسمان دا فرشتہ ہاں میں نو ارحم الراحمین نے بھیجے جس میں پہلی دفعہ توری زمانی جو نکلا ہے یا ارحم الراحمین میں 7ویں آسمان تے ہم اللہ فرمائے جلدی پہنچا میں 7ویں آسمان تو آوان دیتی ہے لا تقتل ہو قتل نہ کرے اللہ میں فرشتے دی آواز 7ویں آسمان تو اٹھا کو دونی پہنچا چھوڑیے سادہ ایمان ہے اللہ کر سکتے ہیں دوسری دفعہ تو ساکھے یا ارحم الراحمین میں پہلے آسمان تے پہنچائے ہم اتھو میں آواز کی دیئے ہے تو سن تیسری بارہ گیا ارحم الراحمین میں زمین تے پہنچو کام میں حقل ماری قتل نہ کرے ہیں ہر دفعہ اللہ نے میں دی آواز ڈاکو نو سنا دیتی ہے
اس مشکل وقت وچ اسباب سارے ختم ہو گئے نا، خالص اللہ نو پکارنا تہاڈا کم ہے۔ ستویں آسمان تو میں فرشتے نو بھیج کے تہاڈی مشکل نو حل کرنا رب العالمین دا کم ہے۔ منگنا جو چھوڑ گئے ہیں، پکارنا جو چھوڑ گئے ہیں۔ 24 پارہ سورت دنا سورت حمیم المومن، یہ میرے سامنے آیت نمبر 60 کھلی ہوئی ہے، یہ میں اولی رکھی ہوئی ہے۔ کاش توارے کل کاغذ قلم ہوتا نوٹ کروا تے مانے گھر چیک کروا تے حضرت سلطان العارفین باو سلطان رحمت اللہ نے فرما گئے، فرمانے نے ٹھپے قرآن ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہو۔ میں ٹھپی نہ بیٹھا قرآن کھولی بیٹھا، ٹھپے قرآن ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہو۔ جے کر کھولو قرآن سنائیے سن کے نس دے سوئی ہوں۔ زبانی کلمہ ہر کوئی پڑھ دا تے دل دا پڑھ دا کوئی ہو۔ جنہ کلمہ دل دا پڑھیا جنت جاندے سوئی ہو۔ آیت نمبر 60 فرمایا وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، تولے پروردگار پالنہار اعلان کر چھوڑے ہے میں اللہ کریم دی خالص پکار کرنا تھوڑا کم ہے، تھوڑی دعا دی پکار نو سن کے قبول کرنا میں اللہ کریم دا کم ہے۔ خیال اللہ دنا جرا اچھا لیسی میں اس واسے دعا منسا تے مقصد ہونے بابو سوہاں میں بابو سوہاں تے اللہ دے کھاری چاہ قرآن میرے سامنے ہے، تو آدھی میری زبان پیدا کرنا لا کونے محبت نال کونے۔ ایک قرآن دا اشارہ بھی تو سنا ماں یہ تو آدھا تے میرا جرا اللہ نے جسم بنایا ہے، جسم دے اکثر حصے اللہ نے جوڑا جوڑا بنایا ہے، ہاتھ بھی دو پیر بھی دو گھٹنے بھی دو کندھے بھی دو کان بھی دو اکھاں بھی دو اکثر آدھا، لیکن ترے شیئں اللہ کریم نے دو نہیں بنایا، ہک کر کے بنایا۔ دل بھی اللہ کریم نے ہک بنایا ہے، چپ کر بیٹھے سبحان اللہ، زبان بھی اللہ نے ہک بنائی ہے تے متھا بھی اللہ کریم نے ہک بنایا ہے۔ یہ مسئلے نہیں قرآن ہے۔ 21واں پارہ تے سورت دنا سورت الاحزاب، یہ میرے سامنے سورت الاحزاب رب العالمین دی لا ریب کتاب آیت نمبر 4 دے اتے میں انگلی رکھی ہوئی ہے۔ فرمایا ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ، کسی بندے دے سینے وچ میں اللہ کریم نے دو دل نہیں بنائے ہے، دل ایک بنایا ہے۔ مسئلہ سمجھا چھوڑے ہے، دل ایک تا ایک دل دے اندر ڈیرا ایک دا ہونا چاہیے۔ اچھا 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 کس دا یہ مکان ایک ہے، دل نو مکان آخر ہیں، یہ مکان ایک ہے تا ایک مکان دے اندر مہمان بھی ایک ہونا چاہیے۔ تے نمبر 2 آخری پارہ سورت دنا سورت البلد، یہ میرے سامنے آخری پارہ کھلا ہوئے ہے، آیت نمبر 98 فرمایا لَمْ نَجْعَل لَّهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ، میں اللہ نے انسان دی آنکھاں بھی دو بنائیں، عینین شفتین، ہونٹ بھی میں اللہ کریم نے دو بنائیں، لیکن دونوں ہونٹوں کے درمیان وچ لسان زبان میں اللہ کریم نے ہک بنائیے۔ مسئلہ سمجھا چھوڑے کائنات والو، زبان ہکے تاوکھے ویلے ہک زبان نال خیبانہ پکار دے لیگ بھی ہکے۔ محبت نال کون؟ اس مسئلے نو معمولی نہیں سمجھنا۔ 8واں پارہ سورت دنا سورت الاعراف،
میرے سامنے 8واں پارہ سورۃ الاعراف کھلی ہوئی ہے، آیت نمبر 37 اگلی میں رکھی ہوئی حوالے دے اتے جاءتهم رسلنا يتوفونهم. سارے دادا استاد محدث کبیر سند المحدثین قاضی شمس الدین رحمت اللہ تعالی علیہ فرماندن گجرآباد والے استاد 3 سوال موت دبان بندے دے ہونے مر ربک من نبیوک ما دینوک، تیرا رب کون ہے، پیغمبر کون ہے، تیرا دین کیا ہے. ایک سوال موت دے ٹائم بندے تے ہونا ہے، روح نکلتی پئی ہے، آخری ٹائم ہے گردن دے کھنڈی والی نرگڑ دے روح پہنچی ہوئی ہے، تے فرشتے اللہ دے حکم نال سوال پہ کریں دینا قالو اینما کنتم تدعون من دون اللہ. فوت ہونے والا بندہ دس اج کدے گئے نہیں اوکھے ویلے جنہ دیا حیبانہ پکارا کرے نہ انہاں ہمیں. تھکو نہیں جاگو. سبحان اللہ. گجرات چلو نعرہ پیا لگ رہا ہے جینو نہ دے وے مولا انہوں دے وے شاہ دولا. آج کدے گئے مظفر گڑھ چلو تو میں نال لے ونجا اتھے قریشی چوک دو گے نعرہ پیا لگ رہا ہے بابا شاہ جمال، قصبے کا نام ہے شاہ جمال، بابا شاہ جمال پتر دے میں رتا لال کالا نہ ہوئے. آج کدے گئے نہیں لئیے میرے نال چلو لالی سن کروڑ اتھے نعرہ پیا لگ دے لالی سن کروڑی لے گڑ دی روڑی دے پترہ دی چوڑی آن دے سا گھوڑی. آج کدے گئے نہیں قرآن سامنے اینما کنتم تدعون من دون اللہ. آج کی دے گئے نہیں پیر فقیر جنہ دیا پکارا کردہ میں قالو سلونا. فوت ہونے والے بندے جواب دے انہیں سارے دے سارے غیب ہو گئے، کوئی بھی نظر نہیں آ رہا. اللہ بس فرمایا نہیں وَشَاهِدُوا عَلَىٰ أَنفُسِهِمْ أَنَّهُمْ كَانُوا كَافِرِينَ. مرن والے بندے اپنے خلاف خود گواہی دیونی ہے. ہائے ہائے میں مشکل وقت وچ اللہ تو بغیر ہورا دی غیبانہ پکارا کردا ہوں نا ہم کافرین. میں تا ساری زندگی کفر دے گزار کے جا رہا ہاں، اپنے تے فتوی لاونا سے تے فرشتہ نے روح کڈ لمنی ہے. معمولی مسئلہ ہے. اور اللہ دے نال لو میں دوئی گل شروع کراں جس ویلے اسباب سارے ختم ہو ونجن ہیلے وسیلے سارے مک ونجن اس ویلے غیبانہ پکار دے لائق صرف کون ہے؟ محبت نال کون ہے؟ دوسری عبادت والصلوات کلمہ پڑھا ہے سمجھا جو نہیں. عبادت دے لائق صرف اللہ، جسمانی عبادت دے لائق صرف اللہ. تھوڑی تا خیال کریں میں وہ جملہ ہی سنا بنا ہے تے پیشانی بھی اللہ نے ایک بنائیے. مسئلہ سمجھا چھوڑے ہے کائنات والوں متھا ہی کے پیشانی ہی کے تحیق پیشانی دے نال سجدے دے لین وی سر بھی گھومنا چاہیے دے. چوچا کون یہ جسمانی عبادت ہے. یہ قبر تا سجدہ کیوں کر دے پہ رانا صاحب راز صاحب ملک صاحب یہ کیوں؟ مولوی جی میں کوئی سنو خدا سمجھدا ہوں وانوں کے تکلیف ہے ایک وہ خدا ہے. میں تو عزت ادب سے سجدہ پیا کرنا. اچھا بھائی جی صحابہ کرام عرض کرنا کہ انت احق و یسجد لک. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم عرب تو باہر عجم دے رامن والے لوگ اپنے بادشاہ دے سامنے تعظیمی سجدہ کر دینا تے ساری دنیا دے حکمران جمع ہو ونجن آپ دے قدمہ دی خاک دی شان دا مقابلہ نہیں کر سکتے. تو سانو اجازت دیو اساں تہاڈا سجدہ کرنا چاہتے ہیں. میرے دوستاں دے سوال ہے تساں جواب اچا دیتا تا میں تہاڈے واسطے دعا کر سا اللہ تو
صحابہ کرام ہاں نہ چوچا جواب خیال نہ سوال سنائے سارے جماعتی دوست صحابہ کرام حضور دا سجدہ کرنا چاہتے ہیں آپ سے وسلم نو خدا سمجھ کے ٹھیک ہے اچھا اچھا اوہو حوصلہ سجدہ کرنا چاہتے ہیں صحابہ آپ سے وسلم دا الہ سمجھ کے عزت واسطے ادب واسطے احترام واسطے سجدہ کرنا چاہتے ہیں اس نو تعظیمی سجدہ کیا میں دے قال النبی صلی اللہ علیہ وسلم لو كنت امر لاحد ان يسجد لاحد لامرت النساء ان يسجدن لازواجهن آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میری شریعت وچ انسان دے تعظیمی سجدے دی کوئی گنجائش نہیں انسان دے تعظیمی سجدے دی اجازت ہوندی میں بیوی نو حکم دیواں خامد دا تعظیمی سجدہ کر بیوی نو خامد دے تعظیمی سجدے دی اجازت نہیں تساں صحابہ کرام نو میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے تعظیمی سجدے دی اجازت نہیں متھا اکے تا ایک متھے دے نال سجدے دے لین وی صرف اکے اگلا جملہ سنو دوست سبحان اللہ اللہ تو بعد سب تو بڑی شان آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی ہے اگر تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو اپنے تعظیمی سجدے دی اجازت نہیں دیتی تو آمنہ دلال دو وڈی ہور کون ہستی ہو سکتی ہے مخلوق وچ جس دا تعظیمی سجدہ جائز ہوئے سوچا ہی نہیں یہ جسمانی عبادت ہے سجدہ تے قدمہ نال طواف یہ بھی جسمانی عبادت ہے میرے سامنے 17واں پارہ سورۃ نام سورۃ الحج فرمایا وَلْيَطَّوَّفُوا بِالْبَيْتِ الْعَتِيقِ آیت نمبر 29 سے میں انگلی رکھی ہوئی 17واں پارہ لوگاں نو چاہیے طواف صرف بیت اللہ دا کیتا کریں میرا دوست اور بھائی اچھا میں نے سنے سی نا بیت اللہ میں اس وقت سے دعا کر سا اللہ اس نے بار بار حج تے عمرے دی توفیق عطا کرے طواف کیڑے گھر دا مسجد گونج بنجے تا میں دعا کر سا طواف صرف کیڑے گھر دا طواف صرف کیڑے گھر دا یہ میرا مسئلہ ہے یہ میرا مسئلہ ہے یہ انگلی رکھی ہوئی ہے تو علاقے دے اندر کوئی بندہ حج تے عمرہ کر کے آیا ہے ملاقات تے جاؤ حاجی صاحب جس ویلے حج تے عمرہ کرن تو بعد مدینہ طیبہ حاضر ہویا وے مسجد نبوی شریف وچ تساں جماعت نال نمازاں وی پڑھیاں ریاض الجنہ دے اندر نوافل وی پڑھے درود ابراہیمی بھی زیادہ تو زیادہ پڑھے ہے تے اللہ دا ذکر بھی کیتے تلاوت بھی کی پر حاجی صاحب میرا ادب نال سوال وے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی قبر شریف دے قبر منور دے روزانہ کتنے طواف کر دے رہے ہو بھائی صاحب کیا آکھنا ہے جلدی جلدی بھائی جی مہربانی کر میں تو طواف خانے کعبے دے کر داری جھگڑا ہی ختم ہو گیا آپ صلی اللہ علیہ وسلم دے جسم مبارک نال جیری قبر دی مٹی لگی ہوئی ہے ساری کائنات دی آلہ تو آلہ زمین جمع کرو آپ دے جسم مبارک نال لگن والی قبر دی مٹی دی ایک ذرے دی شان نہ مقابلہ ساری کائنات دی آلہ زمین نہیں کر سکتی اگلا جملہ جتنے انسان دنیا دے آگے فوت ہو گئے سارے فوت ہو گئے والا دیاں قبریں ایک پاسے آپ صلی اللہ علیہ وسلم دی قبر منور دی شان نہ مقابلہ کسی مردہ انسان دی قبر نہیں کر سکتی اگر بیت اللہ شریف تو بعد کسی جگہ دے طواف دی اجازت ہوندی تو آپ صلی اللہ علیہ وسلم دی قبر دا طواف کرنے دی اجازت ہو بیاں شریعت وچ جس ویلے شریعت وچ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی قبر دا طواف کرنے دی اجازت نہیں تا پاکستان دی قبر دا طواف کیویں جائز ہو گیا ہے بیت اللہ اچھا سننا چاہنا دوستاں دی زبان وچوں اللہ تعالی بار بار طواف دی توفیق دے طواف صرف کیڑے گھر دا طواف صرف کیڑے گھر دا اے دسو تساں اللہ دے ولیاں نو مندے ہو ڈھلا ڈھلا جواب ہے نعرہ تکبیر
शान मोहम्मद मुस्तफा, शान रहमतुल्लिल आलमीन, शान बैतुल्लाह हजरत मौलाना अल्लामा अहमद शुएब खान साहब, मसलक हक जमीयत इशाअतुत तौहीद व सुन्ना। असा तो मनदे हैं ते जंगले ते हीर रांझे नु वली मनदे। हुन झंगियो चुप कर बैठे हो क्यों हैं? हां ओ पीर साहब आया ना मुरीद दे घर ते मुरीद की चाह पानी है, मैं मिसाल पे देना, रोटी पानी चाशा ते मुरीदनी ने मुंह ते कपड़ा कीता होया। पीर साहब आखन लगा ना ए दस, मैं जो दिन क़यामत दे तुहाडी सिफारिश करनी है ते तुहानू जन्नत ले वणे, मैं जो तेरा चेहरा ही न वेखा होया तां तेरी सिफारिश किवें कर सकां? मुरीदनी आखा भाई हजरत आखा तो ठीक है, उस मुंह तो कपड़ा उतारा जा। मुरीद आ गया, उसका को बेवकूफ घर वाली नु एक एक की ये मुंह तो पर्दा, उसका क्या तू बेवकूफ है, हजरत सारी सिफारिश नहीं करनी ते दिन क़यामत दे पहचान की में करसी बे कौन मेरी मुरीद नहीं आई, ये ता मैं मुंह तो कपड़ा हटाया भाई पहचानता हो बनी हजरत नु। ठीक है, खैर रोटी पानी खवाया जिवें दुनिया का रिवाज है। हजरत साहब जिस वेले टुरन लगे तो मुरीद भज के उठा, छुरा चाचाया ते करच पीर दा कन चकटा। उसका कहा हजरत नाराज ना हो, क़यामत दे मैदानी पीर तो काफी सारे होने न, ता कन कटम सानू पहचान की में उसी सादा केड़ा है? सादा पीर चुप कर बैठे, सादा पीर या तो सियाने होवे त रोला ता मुकदे। इशाअतु तौहीद व सुन्नत दा ऐलान, असा अल्लाह दा वली उसनु मनदे हैं जिसदी अख विच हया होवे, नंबर 2 दिल सफा होवे, नंबर 3 ज़बान ते जिक्र खुदा होवे, ते नंबर 4 वजूद ते सुन्नत मुस्तफा होवे सल्लल्लाहु अलैहि वसल्लम। सुन्नत दा दुश्मन, सुन्नत दा कातिल, सुन्नत दा मुखालिफ अल्लाह दा वली नहीं हो सकदा। दाढ़ी चट ते मुछां ते वट, भाई एक कदी हुक्का दूए कुत्ता। सरैकी दा शेर सुना है ना, कमतर ने आखे पीर दी सूरत सीरत डिठिया वे रब रसूल न यादे, उस पीर नु एक बहरूपा समझे उदी नीयत विच फसा दे। ये शक होई चाकर टिकावे करे अर्द फकीर दी यादे, बस कमतर झूठिया पीरा ने कीते वसते घर बर्बादे। सच्चे वली दी गल सुनो, कुरान हदीस सुना रहा हूं सच्चे वली दी गल। हजरत शेख अब्दुल कादिर जिलानी महबूबे सुभानी रहमतुल्लाह ने दा जमाना है, एक बंदे ने तलाक उठा लई, आखन लगा ऐसा मैंने एक अमल करसा, जिस वेले मैं उन्हें कमल करन लगा पूरी दुनिया विच, उस वेले मेरे तो बगैर उन्हें कमल कोई बंदा न पिया करदा होवे। दोबारा सुने, मैं जिस वेले उन्हें कमल करा उस वेले पूरी दुनिया होर कोई ना पिया करदा होवे। ऐसा नेक अमल मैं ना कर सका तो मेरी बीवी नु तलाक। पत्नी तुहाडे झंग च के रिवाज है, सादे सरैकी दे इलाके च रिवाज है, लोग तलाका पहले दिन मसला बाद ही पूछते। आज मैं दिन नू चक मंगले बयान किया सरगोधे जिले दे आखिरी कस्मां चों, ते ओ आखन लगे हजरत चलो तुहाडे सरैकी दे इलाके ते लोग तलाकां दे के मसला पूछदे ने, साडे पासे रिवाज है लोग तलाकां दे के मसले नहीं पूछदे। जान छोटी तलाक उठा लईस, हुण बंदा परेशान हो गया है जो मैं केड़ा नेक अमल करा, तिलावत करा, जिक्र असगार, सदका खैरात, नफली नमक, जिस वेले मैं करन लगा पूरी दुनिया जो और कोई ना पिया करदा होवे। पूरी दुनिया का क्या पता, परेशान हो गया है। कल चलते चलते मसला हजरत शेख जिलानी रहमतुल्लाह अलैह तो पूछा गया है, ते भी कानून दिल दी तख्तियां दे लिख लवो कि मत्ता खज़ल्लाहु जाहिलम वलिया,
اللہ نے کسی جاہل نو ولی نہیں بنایا، ولی ہوندے ہی عالمین۔ تے حضرت شیخ جیلانی ہزارہ علماء دے استاد مسئلہ پوچھا گیا ہے کیا کہ بندے، حضرت شیخ جیلانی فرمایا کہ بندے نے آکھے ایسا نیک عمل کرساں میں کرن لگا تا اور کوئی نہ پیا کردا ہوئے نہ کر سکا تا میری بیوی نو طلاق۔ حضرت شیخ جیلانی رحمت اللہ نے فرمایا اس بندے نو لے ونجو بیت اللہ شریف دے سامنے، طواف کرن والا نو آکھو تھوڑی دیر واسطے رک ونجو، باقی رک ونجن، اسے کلے نو آکھو بیت اللہ شریف دا طواف کر۔ جس ویلے کلا بندہ بیت اللہ شریف دا طواف بندہ کردا ہو سی، یہ ایسا نیک عمل ہونا ہے اس تو بغیر پوری دنیا دے اندر اور کوئی نہ پیا کردا ہو سی۔ عالم عالم ہوندے بے شک۔ ایک باری بس سناؤ چاہتے میں اگلی گل شروع کراں، طواف کیڑے گھر دا؟ طواف صرف کیڑے گھر دا؟ عبادت نے جسمانی خیال کرے۔ تے نمبر 3 وطیبات، مالی عبادت بھی صرف اللہ واسطے، لا الہ الا اللہ، عبادت لے کر اللہ تو بغیر اور کوئی نہیں۔ 14واں پارہ سورۃ دنا سورۃ النحل، یہ میرے سامنے سورۃ النحل کھلی ہوئی ہے تے آیت نمبر 6 اشارہ سنا ہے، یہ آخری 2 17 صفحے دیاں۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ۔ مسئلہ سمجھن دا شوق ہوئے، اللہ فرماندا ہے ڈگراں تے جانوراں ویکھ لاؤ، گاں تے مجھ پھیر تے بکری گھر وچ ساوے رنگ دا گھاہ کھادا ہے، پھیر تے بکری گاں تے مجھ نے پیلے رنگ دا بھوسا کھادا ہے، میدے دے اندر خوراک گئی ہے۔ قربانی والی عید تے نا ذبح کرن تو بعد جانور دا پیٹ چاک کرو، تانوں اندر کوئی دیواراں نہیں ملنیاں، پردے نہیں ملنے، ایک ہی جگہ دے خوراک جمع ہے، ساوے رنگ دا گھاہ کھا دے تے ملنا نے 4 حصے خوراک دے بنا چھوڑے، ہی خوراک دے حصے وچوں سرخ رنگ دا خون بندا پیا ہے، خوراک دے 2 حصے وچوں پیلا بدبودار پیشاب تیار ہوندا پیا ہے، خوراک دے تیسرے حصے وچوں کالے رنگ دا گوبر دے پھوسی تیار ہوندی پئی ہے، تے اسی خوراک دے چوتھے حصے وچوں لبن خالصا چٹا دودھ، خون دے قطرے ہے، خون دی سرخی اللہ چٹے دودھ دی شامل نہیں ہون دیتی ہے، بدبودار پیلے پیشاب دے قطرے دودھ وچ اللہ مکس نہیں ہون دیتے ہیں، کالے گوبر دے ذرے ہے دودھ دے اندر اللہ کریم نے شامل نہیں ہون دیتے، انہاں ساریاں غلاثاں تو پاک لبن خالصا۔ یہ دیکھو کپ پہ میرے ہاتھ ساتھی خیال کرے، اگر اس کپ نو میں الٹا کرا اس میں 4 رانی ہے، چپ کر بیٹھے میں مسئلہ کیوں سمجھے گا؟ کیوں بیٹی جاسی اس دا میں ڈھکن کھولا تے الٹا کرا اس وچ پانی تے 4 رانی ہے، کیوں نہیں؟ الٹا کر یار مہربانی کرو، بوتل میرے ہاتھ وچ، ڈھکن کھولیا الٹا چا کیتم پانی رہنا ہے، گلاس الٹا ہو گئی ہے، پیالی الٹی ہو گئی ہے، کپ الٹا ہو گئی ہے، تھرماس سے بوتل الٹی ہو گئی ہے، ایک قطرہ بھی پانی دا وچ نہیں رہنا۔ اللہ تیری قدرت کاملہ تو قربان جاواں، گاں تے مجھ پھیر تے بکری اللہ تلے دودھ دیاں بوتلاں لٹکاں چھوڑیاں، ہن بھی الٹیاں ایک قطرہ بھی اللہ تلے نہیں ڈھاون دیندا، تھن دودھ دیاں بوتلاں ہن بھی قربان ونجا اللہ الٹیاں دودھ دیاں بوتلاں، ایک قطرہ بھی تلے نہیں ڈھاون دیندا، اتھے کوئی پیچ بھی نہیں، آنکھوں چا کوئی پیچ یا ڈھکن کوئی پیچ تے ڈھکن بھی نہیں، تے جس ویلے تھن بھری گیا دودھ نال ہن مجھ تے بکری بول نہیں سکدی، بے زبان ہے، زمین تے پیر مار دی پئی ہے،
اشارے کر دی پئی ہے مالک خزانہ دلال نے جمع کر چھڑی نہ بوتلاں وچ اللہ فرمایا خبردار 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 گاں دے مجھ جتنے تک مالک آ کے ہاتھ نہ لاوے قطرہ بھی تلے نہیں چھڈنا ہاتھ لاؤنا مالک دا کم ہے تینو ترا خزانہ حوالے کرنا تیرا کم ہے تے کیسی بہترین نعمت لوٹا فرمایا صاغن للشاربین مالا یہ حوالہ ہے یہ گل دا سوچا سارے دوست جڑے بزرگ دے دند کوئی نہ ہو من وہ گنڈھیریاں کھا سکدے کوئی نہ کیوں کوئی نہ کمال ہے یار کیوں نہیں کھا سکتا دند کوئی نہیں اچھا ایک منٹ جڑے بزرگ دے دند کوئی نہ ہوویں او کیلا کھا سکدے کوئی نہ چپ کر بیٹھے ہو گل تو سمجھ نہیں ہے کھا تلے سی پر چباونا پوسی کیلا ہمیں حالہ تک ہے اللہ تیری قدرت کاش تساں مانا جان دے ہوں دے کیا ہی لطف کلام وچ لبنن خالصا سائغا ایسی اللہ دیا نعمتاں لگا تو بغیر بندہ استعمال نہیں کر سکتا چبامن تو بغیر بندہ استعمال نہیں کر سکتا اللہ فرماتا ہے دودھ ایسی بہترین نعمت سائغان استعمال کرنا میں دودھ دنداں دی بھی ضرورت نہیں تے چبامن دی محتاجی بھی نہیں ایسی بہترین نعمت اللہ تعالیٰ اچھے لمن دی درخواست پیا کرتا دوستاں تو اگر ایسی بہترین دودھ والی سفید چٹی خالص نعمت جانوراں دے تھنا وچ پیدا کرن والا اللہ تے دودھ وچوں حصے کٹھن دے لائق بھی کون ہونا چاہیے نعرے تکبیر شان رسالت حضرت مولانا شعیب خان صاحب یہ مالی عبادت یہ حوالہ سنو سورت دنا سورت المائدہ یہ میرے سامنے آیت نمبر 4 کھلی ہوئی ہے اللہ کریم فرمانے قل اوہل لکم الطیبات وما علمتم من الجوارح مکلبین تعلمونہن مما علمکم اللہ فکلوا مما امسکنا علیکم فاذکروا اسم اللہ علیہ واتقوا اللہ ان اللہ سریع الحساب شکاری کتے دیاں 5 شرطاں قرآن پاک وچوں ذرا خیال ہونا کل سمجھنی وڈے ساتھیاں پہلی شرط اللہ فرما دے وما علمتم کتا سکھایا ہوئے سکھایا کیا مطلب آئے سمجھنی ہے حدیث پاک کی چاہے جرا بندہ ایک قرآن پاک دا مضمون سمجھ لوے اللہ 1000 رکعت نوافل دا ثواب عطا کر دے پتہ نہیں ساتھیاں کتنی گلاں سمجھنے ہن میں ذرا سمجھاواں لگا خیال یہ دورہ تفسیر دی گل ہے میں تانوں آسان انداز سناواں لگا کتا سکھایا ہوئے پہلی شرط سیکھے ہوئے دا کیا مطلب مالک جنگل ہی لے کے گیا ہے شکار نظر آیا ہے کتے نے پکڑا ہے تے آپ نہیں کھادا نہ اجر نہیں دوسری دفعہ لے جا پھر کتے نو چھوڑا سا شکار نو پکڑا ہے تے پکڑ کے بہ گیا ہے نہ اجے نہیں تیسرا تجربہ کار کتے نو لے گیا ہے شکار تے چھوڑا سا کتے نے آپ نہیں کھادا 3 تجربے ہو گئے شریعت کہندی ہے اے کتا سکھیا ہویا ہے دوسری شرط من الجوارح کتا جا کے شکار نو زخمی بھی کرے جنگلی ہرن جنگلی بکری اتے زخمہ دے نشان بھی موجود ہوئے لو جاری ہوئے ہوں جنگلی ہرن تے بکری دے جسم وچوں کتے نے جا کے پکڑے تے تیسری شرط مکلبین کتے نے شکار نو ویکھے آپو پچھو نہیں دوڑ پیا مالک در ویکھا مالک شکار دے پچھو جامن دی اجازت بھی دے دے کہ نہیں دے دا یہ قرآن دی آیات ہے مکلبین مالک چٹکی ماری ہے منہ دا اشارہ کی تک کتا دوڑ پیا ہے اجازت مل گئی ہے
تے چوتھی شرط فَقُلُوا مِمَّا أَمْسَكْنَا عَلَيْكُمْ کتا شکار نو جا کے پکڑ کے بے روے تے پنجویں شرط فَاذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَيْهِ کتے نو چھوڑو تے تکبیر پڑھ دیو بسم اللہ اللہ اکبر بسم اللہ واللہ اکبر ان 5 شرطاں دے دوستاں نے غور کرنا ہے کتا سکھویا بھی ہوئے ایک جا کے شکار نو زخمی بھی کرے ہے تے نمبر 3 مالے دی اجازت نال جاوے تے نمبر 4 پکڑ کے بے روے ہے تے نمبر 5 کتے نو چھوڑو تے تکبیر پڑھ دیو مالک پیچھے دوڑ پیے جس ویلے کتے دے قریب گیا ہے خرگوش تے جنگلی ہرن تے جنگلی بکری کتے دے منہ وچ مر گئی ہے اللہ کریم فرمانے کل اوہلا لکم الطیبات اگر وہ جنگلی بکری دے جنگلی ہرن جنگلی خرگوش کتے دے منہ وچ مر بھی گیا ہے اللہ دا نا جو آیا ہے کتے دی ماری ہوئی شے بھی حلال ہے پر زخم اس سے ہمیں خیال کرے جنگلی ہرن بکری میں مثال دینا اگر زخم کوئی نہیں تے کتے دے منہ چ مر گئی ہے خرگوش کتے دے منہ وچ جنگلی ہرن مر زخم اتے کوئی نہیں تو حلال نہیں کیوں اس واسطے حلال نہیں ہو سکتا ہے کتے نو دوڑدا ویکھ کے آندیاں ویکھ کے ڈر دی وجہ تو ہرن دی جان نکل گئی ہوئے زخم ہونا ضروری ہے من الجوار اے آیت اور خیال جرا جملہ سنا بڑا ہے اللہ دا نا آیا ہے کتے دے منہ بھی شے مر گئی ہے اللہ دا نا ہے تا کتے دی ماری ہوئی چیز بھی حلال ہے تے نالا لیا یا بالکل نالا لیا یا فرمایا حرمت علیکم المیتہ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ تیرا حلال جانور خود بخود مر گیا ہے شریعت دے طریقے دے مطابق انہوں سبا نہیں کیتا گیا کہاں بکری مر گئی ہے حرام ہے فاتام سبا کریں دے بلے خون دھار مار کے نکل دے پہلے دو زیادہ حرام ہے واللحم الخنزیر خنزیر دا وہ دونوں دو زیادہ حرام ہے تے نمبر 4 وما اہل لغیر اللہ بہ شیرینی چاولین مٹھائیے بکرائے چھترائے دمبائے گانتے مچے اللہ تو بغیر ہور دا نہ آیا ہے فلانے دینا دی منچ فلانے دینا دی نیاز فلانے دینا دی نظر فلانے دینا دی منوتی فلانے دینا دا چڑھوا اللہ تو بغیر ہور دا نہ آیا ہے فلانے دی نظر و نیاز یہ الفاظ منہ وچوں نکلے وہ چیز خنزیر تو زیادہ حرام ہو گئی تے بندہ بھی مشرک ہو گیا سبحان اللہ یہ دیکھو اگلا جملہ سننا ہے اللہ دا نا آیا تا کتے دی ماری ہوئی شے بھی حلال تے اللہ تو بغیر ہور کسے دا نا آیا ہے تا خنزیر تو ہی زیادہ حرام یہ بکرا کھلوتے گھاری چ خیال کرے مسئلہ دسنا ہے تساں بکرا کھلوتے گھر وچ تے بندے دی زبان وچوں لفظ نکلے اے فلانے دے نام دی منت تے فلانے دے نام دی نظر و نیاز ہے فلانے دے نام دا چڑھاوے یہ الفاظ منہ وچوں نکلے او حرام ہو گیا ہے اور حرام دے اوتے تکبیر پڑھ کے ذبح کر حلال نہیں ہو سکدا کل نہیں سمجھ آئی تھک گئے ہو میں جیب ہی ہاتھ پایا ہے 20,000 روپیہ کٹھیا منڈی چلا گیا حلال دے پیسہ نال حلال بکرا لے آیا سمجھو مسئلہ حلال دے پیسہ نال حلال بکرا لے آیا گھر وچ بولی سے کیوں لے آئے ہو جی اللہ دے نام دے یہ اللہ دے نام دے ذبح کرنا ہے حلال دے پیسے نال حلال جانور لے آیا اللہ فرما دے ما سبحان نصب پیسے حلال دین جانور حلال ہے بھی اللہ دے نام دا تے جتھے اللہ تو بغیر ہور دی عبادت ہوندی پئی ہے کسے دربار تے جا کے حلال بکرا اللہ دے نام دا حلال دے پیسے نال خریدا ہویا تے بن کے اللہ دے نام دا دربار تے ذبح کر اللہ کریم فرماندے اوتے اللہ دے نام تے ذبح کیتا ہویا وی حرام ہے
اگلی گل سنو، دروازہ کھٹکا ہے، گوشت دے گی بندہ، چاول دے گی، یہ بھئی کیڑے چاول ان خیر ہوئے؟ اسا گھر ہی چاہ کے پوچھیا گھر اللہ بھئی یہ کون چاول دے گی ہے جی؟ یہ فلانے حضرت دینا دی مناتے، فلانے بابے دینا دی نظر و نیاز والے چاول تے شیرینی تے کھیر تے گوشت تے۔ شیخ القرآن حضرت مولانا محمد طاہر پنجپیری رحمت اللہ علیہ ساڈے دادا استاد مسئلہ بیان فرمیندے ہیں، خیر اللہ دینا دی کوئی شاید والے گھر بھی دے گیا ہے، چاول ہے، مٹھائی ہے، گوشت ہے، شیرینی ہے، اس چیز نو کتے دے اگے سٹنا ہی حرام ہے۔ نہیں سمجھ آئی؟ سبحان اللہ، ناراض ہو گئے ہو؟ نہیں سمجھ آئی؟ حضرت کے حکم ہے کہ اس نو کسے پرندے دے اگے سٹنا ہی حرام ہے، غیر اللہ دینا دی چیز حکم ہے، زمین دے اندر گڑا تے ٹویا کھڑکے نو دفن کر چھوڑو تاکہ جانور بھی استعمال نہ کر سکیں۔ سنتے بیٹھے ہو؟ سبحان اللہ۔ تیسری اساں عبادت دا وعدہ کیتے نماز وچ، وطیبات، مت اس مسئلے نو معمولی سمجھو پہ ایک کا نہیں جو سنا دوے جو کڑ چھوڑا یہ مولویاں دے مسئلے نہیں چھوڑو۔ قال النبی صلی اللہ علیہ وسلم مر رجلان علی قریہ، آپ صلی اللہ علیہ وسلم فرمائے پچھلے امتاں وچ تو بندے پردیسی جا رہے ہیں سفر وچ، بستی والا نے روک چھڑ نہیں جا سکتے، کیوں جی؟ یہ سارا دربار ہے، میلہ لگا ہوئے ہے، تے میلے والے دنوں وچ تیرا بندہ ہی تو گزرے جس وقت تک اس دے نام دی نظر و نیاز نہ دے اساں اگے نے جامن دیندے ہوندے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نا ایک بندہ بول پیا انہاں دو وچوں، لے سندی شیئن، مہربانی کرو یار میرے کول کوئی شے نہیں، مینوں جامن دیو۔ بستی والے آکھن لگے کری بولاؤ سبابا، ایک مکھی چا پکڑ اس دے نا دی نظر و نیاز منت منوتی چڑھاوا چڑے اساں دے نو چھوڑ دیونا ہے، ایک مکھی بھی اس دے نا تے نہ دیتی اساں دے نو قتل کر چھوڑنا ہے۔ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرماندے نا اس بندے نے جان بچاون واسطے مکھی پکڑی مار کے اس دے نا تے نظر و نیاز دیتی، فخلو سبیلا، بس یہ آکھن لگے جا اساں دے نو کچھ بھی نہیں آکھدے، تے دوے نو آکھانے تو وہی مکھی پکڑ کے زنا تے نظر و نیاز چدے تینوں بھی اساں چھوڑ دیونا ہے۔ دعا بندہ آکھن لگا جان دے ٹکڑے کروا سکدا، ایک مکھی بھی اللہ تو بغیر کسے دینا تے نہ دے سکدا۔ پتہ ہی سزا کیڑی ہونی ہے، ٹوٹے کر چھوڑنے نسا سکے کوئی پرواہ نہیں، ادھر آ ستمگر ہنر آزمائے، ادھر آ ستمگر ہنر آزمائے، تو تیر آزما ہم جگر آزمائے، کشتگانے خنجر تسلیم را ہر زمان غیب جانے دیگر است۔ حبیب کبریاء صلی اللہ علیہ وسلم فرمانے بستی دے لوگوں قتل کر چھوڑا۔ پہلا بندہ جرا مکھی دے کے دربار دے نا دی نظر و نیاز منت منوتی تے جان بچا کے نکل گیا ہے، ایک دن موت آمنی اس، جس ویلے بندے تے موت ہی داخل النار، شرک تے موت ہی ہمیشہ واسطے جہنم داخل ہو گیا۔ تجرے بندے جان دے ٹکڑے کروے، ایک مکھی بھی اللہ تو بغیر کسے دے نام تے نہیں دیتی، شہید ہومن تو بعد داخل الجنہ۔ سبق دے آؤ، سبق دور چلا گیا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم حبشی نو فرمایا سبق بھول گیا تو او حبشی آئے بیٹھا آئی، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جرا بندہ لا الہ الا اللہ پڑھے چاہ اللہ دی ذمہ داری چاہیں دے ہوئے سچے دل نال، تے نمبر 2 آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اسی محفل وچ حبشی بھی بیٹھا ہوئے ہے، چہرہ بندہ ایک دفعہ پڑھے چاہ سبحان اللہ و بحمدہ اسے نام اعمال بھی چلا ایک لگ 24,000 نیکیاں لکھوا چھوڑے دے۔ کہیں دوستی زبان خاموش نہ رہے تے سارے ایک واری اچھا پڑھو چاہ سبحان اللہ و بحمدہ، نہیں مسجد گونج جاوے نا انہیں نہیں ایسا نہیں، سبحان اللہ و بحمدہ ایک واری ہو اچھا۔ پچھلے سال کی بھی زبان دے تالے کھولو کے پڑھنے
ایک لاگت اگے میں جملہ سنا چکا آسمان و زمین یہ سارا نظام ٹکڑے ٹکڑے ہو سکتا ہے آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان غلط نہیں ہو سکتا بندہ بول پی حضرت ایک باری سبحان اللہ و بحمدہ تے 1,24,000 نیکیاں جی بندے عرض کی دی حضرت محفل وچ پھر تے کوئی بندہ قیامت دے میدان دے اندر ہلاک نہیں ہو سکنا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے نہیں قیامت دے میدان وچ بندہ اتنی زیادیاں نیکیاں لے کے آسی کہ انہاں نیکیاں دا وزن پہاڑ بھی نہیں چا سکنا اتنی بڑی نیکیاں اتنی تعداد اتنی وزنی اعمال لیکن اللہ کریم نے اپنی نعمتاں پیش کرنیاں مقابلے وچ بندہ نعمتاں میں جڑیاں کیتیاں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا سارے نیک اعمال جڑے پہاڑ تے رکھے جاویں تا پہاڑ بھی دب جاوے سارے نیک اعمال اللہ کریم دی نعمتاں دے مقابلے دے اندر ختم ہو ونجنے تے پھر انسان نے جنت جامنا ہے اللہ دی رحمت نال ہاں حضرت سلطان العارفین باؤ سلطان رحمت اللہ نے فرما گئے عدل کرے تے تھر تھر گم اچیاں شانا والے ہوں فضل کرے تے بخشے جامن میں ورگے منہ کالے ہوں رحمت دا معاملہ ہونا ہے جس نے گل آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائیے حبشی بول پیا حضرت اے دسو جنت دے اندر جیڑیاں نعمتاں تہاڈی اکھیاں مبارکاں نے ویکھڑیاں جی او نعمتاں میں بھی ویکھ سکڑیاں کہ کوئی نہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیڑیاں نعمتاں دا دیدار اللہ کریم نے میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو کراونا ہے جنہ چیزاں تے میں ایمان لے آیا تو بھی ایمان لے آیا تیرے اعمال میں کیتے تے بھی اعمال کیتے تا گل ایوے جیڑیاں نعمتاں دا دیدار میں نی اکھیاں کرنا ہے انہاں نعمتاں دا دیدار تے حبشی دی اکھیاں نے بھی ضرور کرنا ہے تے رنگت سفید اللہ بناونی ہے 1000 میل دے سفر تو نظر آونی ہے اے گل آپ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک وچ سنی خوشی دی وجہ تو روون لگ گیا اتنا رویا خوشی دی وجہ تو صحابہ حیران ہو گئے اسی محفل دے وچ اسی روح پرواز کر گئی سچ فرمایا آپ صلی اللہ علیہ وسلم نے رنگت اللہ سفید بناونی ہے جنت وچ میں نے نال ہونا ہے تے نعمتاں او ویکھنیاں جڑی میں آمنہ دے نال ویکھنیاں سبحان اللہ خلاصہ تانوں سنایا ہے اللہ حاضری قبول فرماوے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین تشریف رکھیں